خیبر پختونخوادری گراں وزیر اعلیٰ تو متعلق پارلیمانی کمیٹی دا اجلاس بھی بے نتیجہ ختم معاملہ الیکشن کمیشن کو بھیجوان تے اتفاق بلوچستان نگراں وزیر اعلیٰ دے معاملے تے عبد القدوس بسنجو تے رحیم زیارت وال اج بال ملسن پنجاب نگراں وزیر اعلیٰ سانگے نون لیگ چار نعرے دیتے شہباز شریف تے محمود رشید دے درمیان اج ملاقات وچ وڈی پیش رفت دا امکان شہباز شریف بھی ہیں اور ان کا پورا ٹولا بھی ہے جنہوں نے دن دہاڑے لاشیں گرائی ہیں خون کے دریا بہائے ہیں ماڈل ٹاؤن کے شہیدوں کا انصاف بھی دیکھنا ہے پاکستان عوامی تحریک کے سربراہ ڈاکٹر طاہر القادری وطن واپس پہنچ گئے لاہور ایئرپورٹ سے کارکن استقبال کتاب طاہر القادری آخدن شریف حکومت خون دے دریا بہے حساب تریونا ہو سی جیل نواز شریف دا انتظار کرنی پئی ہے خان پور محکمہ ریلوے دے عملے دی ملی بھگت نال ریلوے دی زمین تے قبضہ جاری ہے لوکاں زرعی زمین تے دکاناں تے مکان بنا تے کرایے تے چڑھا دیا